بیٹھے ہو میں سوال منکر تے کرنا چاہندا مل کرے عباس تو خالق کیسے نہ کرے تجا مل کرے عباس تو سرحد تو دوویں ہاتھ بلند کر کے ایک واری نعرہ سناؤ حیدری نظر اللہ نیاز حسین یا علی مومنا جدو لنگنا ہے پولیس سرحد تو کیڑی شان دے نال لنگنا ہے ہر موالے علی علی یا علی تسا آباد رہو صدا جیو لوگ ساڈے تے سوال کر دے نے تسا بازار ہے چلی علی کر دیو چھوٹے چھوٹے بچے ہوندے نے زنجیر ہاتھ وچ ہوندے نے ہائے حسین ہائے حسین تھانگو ڈر نہیں لگدا آؤ میں انہاں لوگاں نوں جواب دینا چاہندا اس لیے سنا کر